ہن تے بھائی دنیا نے رول بنا لیا اے، دنیا نے اک قانون بنا لیا اے، رول بنا لیا اے کہ اگر تہانوں کوئی مسئلہ اے، کوئی پرابلم اے، بھجے جاؤ۔ شارٹ کٹ ایہنوں سددے نیں، شارٹ کٹ۔ آہ انگلش دا اک لفظ اے نا، شارٹ کٹ، یعنی سدھا راہ تے اتوں دے پیا جاندا، اوہناں آکھیا وچوں دی لنگھ جائیے۔ ایہہ شارٹ کٹ اے۔ سدھا راہ تاں ہویا شریعت دا، سدھا راہ ہویا نماز دا، سدھا راہ ہویا اللہ تے اللہ دے رسول دی رضا دا، سدھا راہ ہویا رزق حلال دا۔ اچھا، بندے بڑے عجیب نیں، اوہناں حلال دی روٹی نہیں کھانی تے اونج آکھنا سانوں ہر ویلے اندر ساڈے اے سی لگا رہوے۔ تہاکوں سمجھ آئی اے کوئی نہ گل؟ حلال دی اسی نہیں کھانی تے اے سی ساڈے اندر لاؤ۔ انج لگدا اے؟ اے سی لگا وی ہووے تے جے اندر اگ بالی ہووے تے اوہ ٹھنڈا کیویں کرے؟ اوہناں آکھنا، "اوئے ایہنوں بجھا اوئے، تے فیر اے سی لا۔" اوہ آہندے، "نہیں، اسی اے سی لوانا اے، سانوں اے سی لا دیو۔" اللہ دے بندیو، شارٹ کٹ چھڈ دیو، سدھے راہ تے ٹرو۔ شارٹ کٹ بس کم کوئی نہ چنگا کرنا تے تسی پھوک مارو، ہر شے سدھی ہو جائے۔ آندی پئی اے سمجھ؟ اللہ۔ اوہ بڑا مشہور اک مڑے لطیفہ ای کہہ سکدے او۔ اک پیر صاحب کول اک بندہ گیا، اس آکھیا، "جی دعا کرو، میرے تے 10,000 قرضہ اے۔" اوہناں دعا کیتی، اوہ جان لگے 1000 اوہناں نوں چا دتا نذرانے دا۔ کول کوئی سیانا بیٹھا اے، اس آکھیا، "جی دعا الٹی نہیں ہو گئی؟" اوہناں آکھیا، "کیویں؟" اس آکھیا، "جی اگے 10,000 آس، ہن 11 ہو گیا سی۔ تہاڈی دعا تاں ہن ای الٹی ہوئی پئی اے۔" کوئی سمجھ آئی کوئی نہ گل؟ میں دعا تے سرکار الٹی ہو گئی اے، کیونکہ اوہ آیا سی میرے کول 10,000 قرضہ اے، 1000 تہانوں دتی جاندا اے، ہن کنا ہو گیا؟ تو دعا توں بعد اتھاں ٹاہن لگ پیا، جانا ہیٹھاں سی۔ او کوئی سمجھ آئی؟ کوئی شارٹ کٹ مارنے اسی، یعنی وچوں لنگھ جائیے۔ اساں کوئی نہیں چنگا کم کرنا، لنگھدیاں پیراں نوں 500 دتی جائیے تے پچھوں دعا چا کرن تے سارے کم سدھے ہو جان۔ اے بالکل سٹریٹ فارورڈ ہو جائے ہر شے، تے اسی دوجیاں توں لنگھ وی اگے جائیے۔ عزیز من، او میرے بھائیو، او میرے ساتھیو، سدھے راہ تے ٹرو، اور راہ سدھا نبی پاک سرکار دی اتباع دا اے۔ ہن تہانوں میں کیہڑے دساں ہور راہ؟ ہور راہ ای کوئی نہیں، اکو راہ اے، اور اوہ اے نبی پاک سرکار دے پچھے ٹرن the راہ۔ حضور دے پچھے ٹرو، نبی دی کامل اتباع اختیار کرو، انشاءاللہ تہاڈیاں پریشانیاں آپے دور ہو جان۔ سانوں پریشانیاں تاں گھیریا ہویا اے، اسی تاں پریشان آں، کیونکہ اسی شارٹ کٹ دی تلاش وچ ایدے اودے نسے پھرنے آں۔ بھائی میاں، اگر سدھے راہ تے ٹرنا ای تے مسیتے آ، اپنے رب نال صلح کر، اپنے رب نال لو لگا، تیرے کم تاں سدھے ہونے نیں۔ اودے بھج جا، ایدے بھج جا، ایہہ چھڈ دیو۔ ایویں ساہ چڑھیا جے۔ کھلو جاؤ، آرام کرو، سکون کرو تے گل سنو میری۔ کی؟ ففروا الی اللہ۔ اللہ قرآن وچ فرماندے نیں، میرے ول آ، میرے ول آ، میں ای تیرے کم صحیح کر سکنا، ہور کوئی کائنات چ بندہ ایسا نہیں جیہڑا اوہدی مرضی توں بغیر کسے دے کم صحیح کر سکدا ہووے۔ اللہ چاہے گا تے صحیح ہو۔ تو پیر دا کم تے صرف دسنا ای اے، باہر آ، ایہدے تے ٹر۔ تو یقیناً اللہ والیاں کولوں دعا وی کرانی چاہیدی، اللہ والیاں کولوں دعا وی کرانی چاہیدی، اچھی بات اے۔ عزیزو، یاد رکھو، حسد انسان دیاں نیکیاں دا دشمن اے۔ حسد اگ اے، ایہدے چ کدی نہ جلیا جے۔ اپنے رب نال لو لگاؤ۔ شیطان کیوں برباد ہویا اے؟ حضرت آدم علیہ السلام دا حسد کردا سی۔ شیطان کیوں برباد ہویا اے؟ حضرت آدم علیہ السلام دا حسد کردا سی، ایڈا خبیث سی۔ حضرت آدم دا حسد کیتا، اللہ نے لعنتی کر کے کڈھ چھڈیا، چل نکل۔ توں میرے پیارے دا حسد کرنا اے، ایہی تے گل اے۔ جیندا حسد ہووے، اوہنوں پریشان نہیں ہونا چاہیدا۔ عطا کرن والا جانے تے حسد کرن والا جانے، اوہ آپے اوہناں نوں قابو کر لے گا۔ ساڈی ایہہ ذمہ داری نہیں، ساڈی ایہہ ڈیوٹی نہیں۔ میں روز دسنا اپنے بیلیاں نوں جیہڑے میری تقریراں سندے نیں، ہر روز میں بیان کرنا، او بھائیو، دوجیاں دے نقص نہ کڈھیا کرو اوئے، اپنے نقص کڈھیا کرو۔ سانوں ویکھنا چاہیدا اے ساڈے وچ کتنے حسد نیں، ساڈے وچ کتنے نقص نیں۔ جدوں اسی اپنے نقص ویکھ لاں گے تے دوجیاں دے نقص کڈھن دی سانوں ضرورت ہی نہیں رہے گی۔ اپنے اسی کڈھدے نہیں، دوجیاں دے اسی نقص کڈھن ٹرے آں۔